نبی دے صحابہ دے مقام تو قربان جاواں اللہ نے نبی پاک دے صحابہ دیاں صفتاں قرآن اندر بیان کیتیاں اللہ نے قرآن اندر اللہ دے نبی دے صحابہ دیاں صفتاں بیان کیتیاں اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا لوگوں میں انہاں صحابہ تے راضی ہو گیا ماں تے صحابہ میں اللہ تے راضی ہو گئے نے صحابہ نے اللہ نے جنتاں دے دتیاں نے جنت اندر اللہ دی قسم نبیاں دا ساتھ عطا کر دیتے جنت اندر عالی شان محل عطا کر دیتے نے پر لوگوں دنیا دا گندا ترین انسان دنیا دا خبیث ترین انسان سوشل میڈیا تے بہ کے نبی پاک دے صحابہ نو گالیاں دیندے نبی پاک دے صحابہ نو مندہ بول دے اللہ دے نبی علیہ السلام دے صحابہ نو گالیاں دیندے پر لوگوں انہاں صحابہ نو گالاں کڈن والے اللہ دی قسم رول جان گے مٹ جان گے اللہ نے صحابہ دا مقام بلند کر دیتے صحابہ دی شان اللہ نے بلند کر دیتی گے اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا واخطانا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الکافرین اللہ فرماندے نے مسلمانوں نبی پاک دے صحابہ دی شان کی ہے انہاں دا مقام کی ہے وقالوا سمعنا واطعنا اللہ دے نبی دا ڈر آ جاندے اللہ دے نبی دا حکم آ جاندے سارے صحابہ اللہ اکبر اللہ انکار نہیں کر دے بلکہ کہندے نے سنیا تہاڈا حکم آ گیا ہے تہاڈا ڈر آ گیا ہے وقالوا سمعنا واطعنا وقالوا سمعنا واطعنا اسی سنیا تے عمل کیتا تیرے میرے وانگو بہانے نہیں مارے تیرے میرے واقعوں کھیلے نہیں بڑھائے انہاں صحابہ دیبارے اللہ نے قرآن نازل کیتا فرمایا سونیا جڑے ساتھی تیرے نے تیرے یار جدوں انہاں دے سامنے قرآن دی ایت آ جاندی ہے انہاں دے سامنے تو اڈا حکم آ جاندے وقالو سمعنا واطعنا آندے نے اسی سن بھی لیا تے فوندے تے عمل بھی کر لیا فوراً عمل کر دینے کیویں عمل کر دینے آ مثال بھی کھاواں اللہ اللہ میں قربان جاواں مسلمانوں اللہ دے نبی علیہ السلام دا یار حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے اللہ اکبر اللہ حضرت ابو طلحہ انصاری دے گھر اندر بیٹھ کے شراب پی رہے ہیں بڑی عام شراب ہے جدوں شراب حرام ہون تو پہلاں دا واقعہ جدوں اللہ تعالیٰ نے شراب نو حرام نہیں کیتا اللہ اکبر اللہ نبی پاک دے صحابہ شراب پی رہے نے شراب پی رہے نے اللہ اکبر اللہ تے کئی ایسے نے جدوں اللہ نے اللہ تعالیٰ نے شراب نو حرام کرن دا حکم نہیں دیتا ہوندے تو پہلے بھی کئی ایسے صحابہ نے جنہاں نو اللہ نے بچن دیاں توفیقاں عطا کیتیاں نے بچن والیاں دے وچوں ابو بکر دا نام پہلا
بچن والیاں دے وچوں عمر دا نام پہلا، بچن والیاں دے وچوں عثمان دا نام پہلا، بچن والیاں دے وچوں علی دا نام پہلا، بچن والیاں دے وچوں ابو ہریرہ دا نام پہلا۔ مسلمانوں حضرت ابو طلحہ انصاری دے گھر اندر شراب پی رہے نے، اچانک ایک منادی کرن والا، ایک اعلان کرن والا اعلان پیا کر دے، او نبی دے او بیلیوں آج تو بعد اللہ دے نبی نے شراب نو حرام کر دیتا ہے، آج تو بعد شراب حرام ہے، ہر چھوٹے تے شراب حرام ہے، ہر بڑے تے شراب حرام ہے، ہر گورے تے شراب حرام ہے، ہر کالے تے شراب حرام ہے، ہر عربی تے شراب حرام ہے، ہر اجمی تے شراب حرام ہے۔ اللہ نے سارے تے شراب نو حرام کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ مدینے دیاں گلیاں اندر منادی کرن والا اعلان پیا کر دے، منادی پیا کر دے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے وہ لوکاں نو پھر پھر کے شراب دے مٹکے دے رہا ہاں، شراب دے مٹکے دے رہا ہاں، شراباں پیتیاں جا رہیاں نے تے میرے منہ دے قریب شراب دا پیالہ ہے۔ اللہ دے نبی دا حکم آیا، اللہ دے نبی دا آرڈر سنیا، اللہ دی قسم میں شراب دا پیالہ ڈول دیتا۔ اللہ دی قسم میں حضرت ابو طلحہ فرماندے نے میرے دل اندر خیال آیا میں پہلا نبی دا یار ہوں جن نے اللہ دے نبی دی گل نو مان کے وکھایا ہے، اللہ دے نبی دی گل نو فالو کیتا ہے۔ پر مسلمانوں جدوں گھر دا دروازہ باہر نکلیا وا، جدوں گھروں باہر آیا وا تے باہر بازار اندر ویکھیا اتنی شراباں میں جویں دودیاں اللہ دی قسم اللہ اکبر اللہ جویں نہراں دے وچ پانی ہوندا ہے اس طرح شراب مدینے دیاں گلیاں اندر رڑتی جا رہی ہے۔ مسلمانوں اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا وقالوا